بسم الله الرحمن الرحيم الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم ولا يأتل أولي الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين یا الہی جب تک میرے بدن میں جان رہے یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے جیڑا ابو بکر پیارا جیڑا ابو بکر پیارا او دا پہلا نمبر یارا انہیں کر لٹایا سارا انہیں من لیا سونا پیغمبر دوجا یار عمر جوان ہے جنوں من دا سارا جہان ہے جنوں ویکھ کے نسدا شیطانے او دا منکر لوگو بے ایمانے
تیجا یار عثمان پیارا، جن نے مال لٹایا سارا، آ سن لے ساڈا پکارا، او نبی دا دماد پیارا۔ چوتھا یار پیارا علی ہے، چوتھا یار پیارا علی ہے، او تے شیر رب جلی ہے، نالے اللہ دا لوکو ولی ہے، علی دا دشمن پکا خنزیر تے باندر ہے، جڑا ابو بکر پیارا او دا پہلا نمبر ہے یارا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو مختلف مقامات تو آیات تو صاحباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ پاک نے اپنے محبوب پیغمبر دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ فرمایا۔ صحابہ کرام جتنے بھی نے سارے اکھاں دے تارے نے، ساڈا ایمان اور عقیدہ ہے کہ جتنے صحابہ کرام نے سارے جنتی نے، اللہ پاک نے انہاں صحاب محمد دا مقام اور مرتبہ قرآن پاک دیاں مختلف آیات دے اندر ذکر فرمایا۔ کتے اللہ پاک نے فرمایا اولئک ہم الراشدون، کتے اللہ پاک نے فرمایا اولئک ہم الصادقون، کتے اللہ پاک نے فرمایا اولئک ہم المفلحون، اور کتے اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ پاک نے اصحاب محمد دا مقام اور مرتبہ اتنا بلند بنایا ہے کہ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خود ارشاد فرمایا، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، محبوب پیغمبر فرما دینے کہ لا تسبوا اصحابی، میرے صحابہ نو گالی نہ دیو، میرے صحابہ دے بارے زبان درازی نہ کرو، کیونکہ جدوں تک کائنات دے اندر میرے صحابہ موجود نے ادوں تک کائنات دے اندر امن موجود ہے۔ اور آقا علیہ السلام نے فرمایا کہ میرے صحابہ انہاں دی اطاعت ضروری ہے۔ آقا علیہ السلام نے فرمایا کہ علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، آقا فرما دینے میری سنت ملازم پکڑو اور میرے خلفاء راشدین حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت علی المرتضیٰ اور جتنے ہدایت صحابہ کرام نے انہاں دے طریقے نو لازم پکڑو۔ اگر کوئی بندہ کسی دے ذہن دے اندر اے بات ہے کہ صحابی غلطی کر سکتا ہے تو اس دے اندر کوئی شک نہیں، انسان نے غلطی ہو سکتی ہے، لیکن انہاں دا مقام اور درجہ
اللہ پاک دے قرآن دی آیتاں نے بیان کیتا، لیکن اج دے خطبہ جمعہ دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر چند آیات، چند احادیث جڑیاں میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائیاں، انہاں دا ذکر کرنا چاہواں گا۔ دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت اللہ پاک سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمان۔ حضرات دی وقار رب العالمین نے قرآن پاک دے اندر حضرت ابو بکر صدیق دا تذکرہ بے شمار آیات دے اندر کیتا ہے، جنہ دے اندروں دو آیت کریمہ، سب تو پہلی آیت سورۃ التوبہ آیت نمبر 40 ہے۔ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر دے پیارے ساتھی حضرت ابو بکر صدیق دا تذکرہ بیان کردیا ہویا فرمایا، اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے، اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَى وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ اللہ پاک نے ہجرت دی رات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور میرے محبوب پیغمبر دا تذکرہ اس آیت کریمہ دی اندر ذکر فرمایا، جس وقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال نکلے تے اس وقت غار دے اندر جس وقت چھپ جاندے نے تے اللہ پاک نے اس وقت تذکرہ فرمایا، اِلَّا تَنْصُرُوهُ اگر تسی مدد نہ کرو گے فَقَدْ نَصَرَهُ اللَّهُ تے اللہ پاک انہاں دی مدد کرن گے، اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا جس وقت کفار نے انہاں دا پیچھا کیتا، ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ اللہ پاک فرمان دینے اس وقت غار دے اندر دوسرا کیڑا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قرآن دیا بے شمار آیتان دے اندر تذکرہ موجود ہے۔ آئیے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے ان النبی صلی اللہ علیہ وسلم بعثہ علی جیش ذات سلاسل فأتیتہ فقلت ای الناس احب الیکا۔ حضرت عمر بن عاص فرماندے نے ایک دن میں نبی صلی اللہ علیہ وسلم دے کول گیا، آقا علیہ السلام نے ایک لشکر غزوائے ذات سلسل دی طرف ایک لشکر روانہ کیتا۔ آقا علیہ السلام دے کول حضرت عمر بن عاص آ جاندے نے اور فرمان لگے، اے اللہ دے پیغمبر یہ ای الناس احب الیکا، اے اللہ دے پیغمبر کائنات دے لوگاں دے اندر سب تو زیادہ خوبصورت، سب تو زیادہ پیارا، سب تو زیادہ محبت کس انداز دے نالے کہ
शख्स दे नाल सब तो ज्यादा मुहब्बत है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने काला आयशा तो ए अमर इब्नुल आस सब तो ज्यादा मेरी मुहब्बत इस कायनात दे अंदर अम्मा जी आयशा रजी अल्लाह तआला अन्हा दे नाल मेरी ज़ौजा हजरत आयशा दे नाल सब तो ज्यादा मुहब्बत है। हजरत अमर बिन आस फरमांदे ने अल्लाह दे पैगंबर जे मन अय्युन नास अहब्बु इलैका अल्लाह दे पैगंबर जे आयशा तो बाद कायनात दे अंदर किस बंदे दे नाल सब तो ज्यादा मुहब्बत रख दे हो। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने फकाला अबूहुमा हजरत आयशा तो बाद सब तो ज्यादा मुहब्बत जेड़ी है इन्हां दे वालिद हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु दे नाल आका अलैहिस्सलातु वस्सलाम दे अहले बैत भी मौजूद ने। आका अलैहिस्सलातु वस्सलाम दे दीगर सहाबाए किराम भी मौजूद ने। सब तो पहली मुहब्बत सब तो पहली पसंद जेड़ी है आका अलैहिस्सलातु वस्सलाम ने अम्मा जी आयशा दा नाम जिक्र कीता और दूसरे नंबर ते आका अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत अबू बकर सिद्दीक दा नाम लिया। हजरत अबू बकर सिद्दीक दे नाल किस कदर मेरे महबूब पैगंबर नू मुहब्बत है। आका अलैहिस्सलातु वस्सलाम हिजरत करन ते हजरत अबू बकर सिद्दीक नाल होन मेरे महबूब पैगंबर मेराज दी रात आसमानो दुनिया दी सैर करन जन्नत और जहन्नम नू देख के आन सब तो पहले तस्दीक करने वाले हजरत अबू बकर सिद्दीक ने। हजरत अबू बकर सिद्दीक ने जिंदगी दे कितने अहम मामलात ने मेरे महबूब पैगंबर दा साथ दिता। आइए आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कायनात के अंदर नबियां तो बाद सब तो फजीलत वाला अगर कोई फर्दो बशर है तो वह हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु ने। हजरत अबू दरदा रजी अल्लाह तआला अन्हु बयान फरमांदे ने राआनी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अबू दरदा फरमांदे ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने मैनू देखिया किस हालत दे अंदर व आना अमशा बैना यदैया अबी बकरिन हजरत अबू बकर फरमांदे हजरत अबू दरदा फरमांदे ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने देखा कि मैं अबू बकर सिद्दीक दे अगे अगे चल रहा। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने लिमा तमशी अमामा मन हुआ खैरुम मिनका आका फरमांदे ने अबू दरदा खैर अबू बकर दे अगे अगे चल रहे हो। फिर आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्ना अबा बकरा खैरुम मन तलात अलैहि शम्सु व गरबत आका फरमांदे ने अबू दरदा जिस दिन अल्लाह पाक ने सूरज नू तलू कीता उस दिन तो लेके जिस दिन सूरज गरूब कर दिता जाएगा यानी क़यामत आ जाएगी सूरज तलू होन तो जदों जमीन बनाइए उदों तो लेके क़यामत तक अबू बकर नालों बेहतर इस कायनात दे अंदर कोई फर्दो बशर नहीं। नबियां तो बाद सब तो ज्यादा फजीलत जेड़ी है अल्लाह पाक ने हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु नु अता फरमाई। हजरत अब्दुल्लाह बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु बयान फरमाते ने सुनन इब्ने माजा के अंदर रवायत नकल है। हजरत अब्दुल्लाह बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु बयान फरमाते ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैनू अल्लाह पाक ने इस कायनात दे अंदर इजाजत नहीं दी कि मैं किसी नू अपना दोस्त बना लवा क्योंकि मेरे महबूब पैगंबर नो अल्लाह पाक ने पूरी उम्मत वास्ते नबी बना के भेजा सारियां दे नाल अदल इंसाफ करन दा हुक्म देता किसी दे नाल दोस्ती करन दा अल्लाह पाक ने इजाजत नहीं अता फरमाई। हजरत अब्दुल्लाह बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु बयान फरमांदे ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अगर कायनात दे अंदर मैं किसी दे नाल दोस्ती करना चाहता अगर कायनात
کائنات دے اندر میں کسے نو اپنا خلیل بنانا چاہندا، اگر کائنات دے اندر میں اپنا کوئی یار تے بیلی بنانا ہوندا، آقا فرماندے نے میں ابو بکر صدیق نو اپنا دوست خلیل بنا لیندا۔ مینوں اجازت نہیں کہ میں کوئی اپنا دوست بناوا، اگر اجازت ہوندی سب تو پہلا کائنات دے اندر میرے محبوب پیغمبر دے دوست حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوندے۔ اور علم دی تقسیم دے حوالے دے نال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ ثانی دے بیٹے حضرت عبداللہ حدیث و ذکر فرماندے نے، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے مسجد نبوی دے اندر نماز فجر محبوب پیغمبر دی اقتداء دے اندر ادا کیتے، آقا علیہ السلام دے پیچھے نماز فجر نو ادا کیتا۔ نماز فجر ادا کرن تو بعد آقا علیہ السلام نے مخصوص اذکار پڑھے، مخصوص اذکار پڑھن تو بعد آقا علیہ السلام نے اپنا چہرہ اپنے صحابہ کرام دی طرف، نمازیاں دی طرف پھیریا۔ آقا علیہ السلام اپنے صحابہ دے نال مخاطب ہوئے، آقا علیہ السلام فرما دینے اے میرے صحابہ، رات میں خواب دیکھیا، خواب دے اندر میں کی دیکھنا کہ ایک بندہ میرے لئے دودھا پیالہ لے آندہ ہے، اے دودھا پیالہ پکڑ کے میں پینا شروع کر دینا۔ آقا فرما دینے دودھ اتنا پینا کہ میں سیر ہو جانا، میرا میدہ پر جاندہ ہے۔ پھر آقا علیہ السلام فرما دینے میں نو دودھ پین دا حکم دیتا جاندہ ہے، میں اتنا دودھ پینا کہ میرے جسم دی چمڑی دے اندر جیڑیاں نالیاں خوندیاں موجود نے اے بھی دودھ نال سفید ہو جاندیاں نے۔ پھر جیڑا دودھ پیالے دے اندر باقی بچ جاندہ ہے میں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو یہ دودھ پیالہ پکڑا دینا اور حضرت ابو بکر صدیق دودھ نو پی لین دینے۔ محبوب پیغمبر نے اپنا خواب بیان کیتا۔ حضرت عبداللہ بن عمر فرمان دینے اے اللہ دے پیغمبر جے اس خواب دی تعبیر اگر اجازت دیو، اگر حکم کرو اس خواب دی تعبیر میں کر دیا۔ آقا علیہ السلام فرمان دینے عبداللہ بن عمر تھانو اجازت دیتی جان دیئے تو اس خواب دی تعبیر نو بیان کرو۔ حضرت عبداللہ بن عمر فرمان دینے اللہ دے پیغمبر جے اے جیڑا دودھ دا پیالہ تانو پیش کیتا گیا ہے، اے جڑا دودھ دا پیالہ تانو پلایا گیا ہے، اے اللہ دا نور، اللہ دا علم ہے جڑا اللہ پاک نے تانو عطا فرمایا۔ لیکن جڑی بات قابل غور اور قابل ذکر ہے کہ دنیا دے اندر سب تو زیادہ علم اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو عطا فرمایا، سب تو زیادہ علم اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو عطا کیتا، لیکن میرے محبوب پیغمبر تو بعد سب تو زیادہ علم ابو بکر صدیق نو اللہ پاک نے عطا فرمایا ہے۔ حضرت ابو بکر صدیق نو اللہ پاک نے اتنا علم عطا فرمایا، میرے محبوب پیغمبر دی غیر موجودگی دے اندر حضرت ابو بکر صدیق نے نماز پڑھائے۔ سہل بن سعد السعدی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے حدیث نو ذکر کر دینے صحیح بخاری دے اندر روایت نقلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مسلح امامت کھڑے ہو کے نماز پڑھائے۔ بنی عمر بن عوف، حضرت عمر بن عوف دے اولاد دے اندر کوئی جھگڑا ہو گیا، آقا علیہ السلام انہاں دے درمیان صلح کران واسطے مسجد قباء دے اندر چلے گئے۔ مسجد قباء دے اندر محبوب پیغمبر انہاں دی گفتگو سندیاں ہویا، بنی عمر بن عوف انہاں دے بیٹیاں دی صلح کران دے اندر کچھ وقت لگ گیا، نماز دا وقت ہویا، حضرت بلال حبشی آئے، اللہ اکبر کہہ کے مسجد نبوی دے اندر اذان کہے، اذان ہو گئی، نماز دا وقت ہو گیا، آقا علیہ السلام پہنچے نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسلح امامت تے کھڑے ہو جان دینے۔
حضرت ابو بکر صدیق نے نماز پڑھانا شروع کر دیتے. غالباً دوسری رکعت آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر پہنچ جاندے نے. دوسری رکعت عشاء دی نماز دی آقا علیہ الصلوۃ والسلام پہنچ چکے نے. حضرت ابو بکر صدیق مصلی امامت نماز پڑھا رہے نے, قرات کر رہے نے, اور آقا علیہ الصلوۃ والسلام صفاں دی سائر تو گزردیاں ہویاں پہلی صف دے اندر آ جاندے نے. صحابہ کرام نو جس وقت نماز دے دوران محبوب پیغمبر دی آمد دا علم ہوندا ہے, صحابہ کرام اپنے ہتھاں دیاں تلیاں مارن لگ جاندے نے, تالیاں بجنیاں شروع ہو جاندیاں نے. حضرت ابو بکر صدیق قرات دے اندر مشغول نے, اور جس وقت تالیاں بڑھدیاں چلیاں گئیاں حضرت ابو بکر صدیق رکے اور پتہ چلیا کہ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آ چکے نے. تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیچھے ہٹنا چاہیا. آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ دے اشارے دے نال حکم فرمایا ابو بکر نماز نو جاری رکھو. لیکن حضرت ابو بکر صدیق فرماندے نے میرے دل نے گوارا نہ کیتا, میرے ضمیر نے گوارا نہ کیتا کہ محبوب پیغمبر میرے پیچھے کھڑے ہو کے نماز نو ادا کروان. میرے پیچھے محبوب پیغمبر نماز پڑھن میرے دل نے گوارا نہ کیتا. حضرت ابو بکر صدیق دوران نماز دوران امامت مصلی امامت تو پیچھے آ جاندے نے. محبوب پیغمبر آئے اور آ کے نماز نو مکمل کیتا. آقا نے سلام پھیریا. آقا فرمان لگے اے ابو بکر تانوں میں حکم دیتا سی نماز نو پورا کرو. حضرت ابو بکر فرماندے نے اللہ دے پیغمبر جی میرے ضمیر گوارا نہیں کیتا, میرا دل دے اندر اطمینان نہیں آیا کہ میں محبوب پیغمبر دی زندگی دے اندر مصلی امامت تے کھڑا ہو جاواں. پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ جس وقت نماز دے اندر کوئی ضرورت محسوس ہوئے ہتھاں دے اتے تالیاں مارنا اے عورتاں دا عمل ہے. اگر نماز دے اندر کوئی کمی پیشی محسوس ہوندی ہے تے تسی سبحان اللہ کہہ کے امام نو مخاطب کر سکدے ہو. جدو نماز دے اندر کوئی کمی پیشی ہوئے امام بھول جائے سبحان اللہ کہہ کے امام نو مخاطب کر سکدے ہو. اگر پیچھے عورتاں نماز پڑھ رہی نے مرداں نو غلطی دا پتہ نہیں چلیا تے عورت اپنے ہاتھ دے تالی مار کے آواز دے نال زبان دے اندروں نہیں بولنا اپنی ہاتھ دی تالی دے نال امام نو مخاطب کر سکدی ہے. آئیے جس بات نو میں عرض کرنا چاہنا حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ ایک حدیث بیان فرماندے نے, بڑی پیاری حدیث ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق. حضرت ابو دردہ فرماندے نے مسجد نبوی دے اندر بیٹھے ہیں, صحابہ کرام بھی بیٹھے نے تے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے نے, گفتگو جاری ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے تہ بند ایک نکر نو ہاتھ دے اندر پکڑیا, بڑے غصے دے اندر تیز تیز چلدے نظر آ رہے نے. حضرت ابو دردہ فرماندے نے ایک کپڑا اٹھایا ہوا ہے, حضرت ابو بکر صدیق دی پنڈلی ننگی ہو رہی ہے. حضرت ابو بکر صدیق جس وقت مسجد دے دروازے دے اندروں داخل ہوئے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اما صاحبکم فقد غمرا کہ لگدا ہے اج میرا دوست کسے دے نال لڑ کے آ رہا ہے. آقا فرماندے نے ابو بکر صدیق نو ویکھ کے کہ لگدا تے میرا دوست کسے دے نال جھگڑ کے آ رہا ہے, بڑے غصے دے اندر ہے, اپنے تابندہ ایک نکر اپنے ہاتھ دے اندر پکڑیے, چہرہ لال مسجد دے اندر داخل ہوئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دے قریب آ جاندے نے, فرماندے نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اللہ دے پیغمبر تاڑے تے سلامتی ہوئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اللہ دے پیغمبر جے میرا حضرت عمر دے نال جھگڑا ہو گیا, حضرت عمر دے نال کسے معاملے دے اندر تکرار ہو گیا, لیکن معاملہ اس قدر طول پکڑ گیا کہ میں حضرت عمر فاروق نو کچھ باتاں سنا کے آ گیا.
اللہ دے پیغمبر غصہ آ گیا, تکرار ہویا, کوئی گل بات سنا کے آ گیا, لیکن مینوں محسوس ہوندا ہے کہ غلطی میری ہے, مینوں حضرت عمر دے نال اس طرح بات نہیں سی کرنی چاہیے. آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے یغفر اللہ لک ابا بکر, اے ابو بکر اللہ پاک تیری غلطی نو درگزر فرمائے, اللہ پاک تیریاں غلطیاں نو معاف فرمائے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آ جاندے نے اور فرمان لگے اے اللہ دے پیغمبر, گفتگو ہوئی, تکرار ہویا, بات تم تکرار تک پہنچ گئی, لیکن لگدا ہے غلطی میری ہے, ابو بکر غلطی نہیں کر سکدے. حضرت عمر فرمان دے نے اللہ دے پیغمبر ساڈی صلح کرا دیو, لگدا ہے غلطی میری ہے, ابو بکر بڑے نے, ابو بکر دی بات مننی چاہیے سی. آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہما, میرے واسطے تے تسی دوویں معتبر ہو, میرے واسطے تسی دوویں عزت والے ہو, ایویں لڑیا تے جھگڑیا نہ کرو. لیکن اللہ پاک نے ابو بکر دا رتبہ بلند رکھیا ہے. اور آقا علیہ الصلوۃ والسلام کتنیاں حدیثاں نے بیان کردہ جمع, وقت مک جائے گا. حضرت ابو بکر دی شان دے اندر اتنیاں احادیث موجود نے. مسجد نبوی دے اندر صحابہ کرام بیٹھے نے, آقا علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرما رہے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے نماز دی فضیلت کو بیان کیتا, محبوب پیغمبر نے فرض نماز تو بعد نفلی نماز دا ذکر کیتا, روزے دا ذکر کیتا, روزے تو بعد نفلی روزیاں دا ذکر کیتا, پھر میرے محبوب پیغمبر نے زکات دا ذکر کیتا, پھر نفلی صدقہ دا ذکر کیتا. آقا علیہ الصلوۃ والسلام فرائض اور نوافل دا ذکر کردے چلے جا رہے ہیں. صحابہ کرام سن رہے نے. محبوب پیغمبر اپنے خطبے دے اختتام تے پہنچے. آقا فرماندے نے اج کیڑا بندہ ہے جن نے 5 نمازاں پوریاں پڑھیاں نے, کیڑا بندہ ایسا ہے جن نے 5 نمازاں پوریاں پڑھیاں نے. ابو بکر صدیق نے انج کر کے اپنا ہاتھ اٹھایا. پھر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کیڑا بندہ ہے جن نے آج نفل نماز ادا کیتی ہے. ابو بکر صدیق نے دوبارہ اپنا ہاتھ کھڑا کیتا. آقا فرماندے نے فرضی روزیاں دے دن نہیں, رمضان دا مہینہ نہیں, اج نفلی روزہ کنے رکھیا. ابو بکر صدیق نے ہاتھ اٹھا لیا. آقا علیہ الصلوۃ والسلام ساریاں نفلی تے فرضی عبادات دا ذکر کر دے جاندے نے, صدقے دا ذکر کر دے نے. حضرت ابو بکر ہاتھ اٹھا لیندے نے. آقا علیہ الصلوۃ والسلام آخر دے اندر ہاتھ اٹھان دینے کس بات تے کہ آج نماز جنازہ کنے پڑھی ہے. آج کیڑا صحابی ہے جس نے نماز جنازہ پڑھی ہے؟ حضرت ابو بکر نے ہاتھ اٹھایا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے ابو بکر تسی جنتی ہو. دنیا دے اندر آقا نے بشارت عطا فرما دیتی, ابو بکر فی الجنہ. پھر آقا علیہ الصلوۃ والسلام نے حدیث ذکر کیتے. آقا فرماندے نے میرے صحابہ, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرماندے نے من انفقا زوجین من شیء من الاشیاء فی سبیل اللہ, ایسا بندہ جڑا اللہ دے راستے دے اندر جوڑا جوڑا خرچ کردا ہے. کلا کلا انسان خرچ کردا ہے, اپنی ضرورت نو صدقہ کردا ہے. مسجد نو اتنی پریشانی آئی, روزی دے اندر برکت پہ گئی, روزی دے اندر پریشانی آئی, بندے نے مسجد نو دیتے صدقہ کیتا, مدرسے نو دیتی, صدقہ خیرات کردا رہیا. لیکن آقا فرماندے نے جیڑا بندہ من انفق زوجین جوڑا جوڑا خرچ کردا ہے, 1 روپیہ خرچ کرنے دا ارادہ رکھدا ہے لیکن جوڑا بنا کے 2 خرچ کردا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے دعی من ابواب الجنہ یعنی الجنت یا عبد اللہ ھذا خیر فمن کان من اہل الصلاۃ دعی من باب الصلاۃ. جڑا بندہ نمازی ہوئے گا دعی من باب الصلاۃ, اس بندے نو باب الصلاۃ دے اندر جنت دے اندر داخل کیتا جائے گا. ومن کان من اہل الجہاد, جڑا بندہ اللہ دے راستے دے اندر جہاد کرن والا ہوئے, چاہے کلمہ حق کہہ کے جہاد کرن والا ہوئے, چاہے
اپنے مال دے نال جہاد کرنے والا ہوئے، چاہے اپنی جان دا نذرانہ پیش کر کے جہاد کرنے والا ہوئے گا، دعی من باب الجہاد، اس بندے نو باب الجہاد دے اندروں جنت دے اندر داخل کیتا جائے گا۔ ومن کان من اہل الصدقۃ دعی من باب الصدقہ، آقا فرماندے نے جیڑا بندہ جوڑا جوڑا خرچ کرنے والا ہے، اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے۔ پھر جنت دے سارے دروازیاں دا ایک ایک نام لے کے 8 دروازیاں دا محبوب پیغمبر نے ذکر کیتا۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے اے اللہ دے پیغمبر جی، حل یدعا منہا کلہما، کیا کوئی ایسا بندہ ہے جیڑا جنت دے ہر دروازے دے اندروں جس نو آواز لگائی جائے گی؟ ایک دیو بندہ نمازی ہے، نمازاں دا قدر کرنے والا، نماز پڑھنے والا، دعی من باب الصلاۃ، باب الصلاۃ چو آواز پئی جنت دے اندر داخل ہو گیا۔ دوسرا بندہ صدقہ کرنے والا ہے، دعی من باب الصدقہ، باب الصدقہ دے اندر آواز لگی جنت دے اندر چلا گیا۔ تیسرا وہ بندہ جو اللہ دے راستے دے اندر جہاد کرنا، باب الجہاد دے اندر آواز پئی جنت دے اندر چلا گیا۔ روزے دار بندہ ہے، باب الریان دے اندر آواز لگ دی ہے، جنت دے اندر چلا گیا۔ ابو بکر پوچھن لگے اللہ دے پیغمبر کوئی ایسا بندہ بھی ہے جنہوں جنت دے 8 دروازیاں دے اندر آواز لگے گی؟ آقا علیہ السلام فرما دے نے نعم، ہاں ابو بکر، ایک بندہ بھی ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں دے اندروں آواز لگے گی۔ اللہ دے پیغمبر جی او بندہ کیڑا ہے؟ آقا فرما دے نے انتکون منہم یا ابا بکر، اے ابو بکر او تسی ہو جنہوں جنت دے 8 دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی۔ حضرت ابو بکر صدیق نو اللہ پاک نے اتنیاں فضیلتاں عطا فرمائیاں، حضرت ابو بکر دے معاملات ہون اللہ پاک قرآن بنا کے نازل فرما دیندے نے۔ حضرت ابو بکر صدیق چند جمعے پہلے ہوئی میں اس واقعہ نو ذکر کیتا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ایک رشتہ دار حضرت مصطلح، جنہاں نو حضرت عائشہ دے تہمت لگن تو بعد راشن دینا بند کر دیتا، جدو حضرت ابو بکر صدیق نے بند کر دیتا راشن دینا، اللہ پاک نے قرآن نازل کیتا، سورۃ النور دی 22 نمبر آیت ہے۔ اللہ پاک فرماندے نے والا یأتلی اولی الفضل منکم والسعۃ ان یؤتوا اولی القربى والمساکین والمہاجرین۔ حضرت ابو بکر صدقہ کرن اللہ پاک قرآن بنا کے نازل فرما دیندے نے۔ کتنی شان ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی۔ صحابہ کرام سارے پیارے نے، سارے شان والے نے، مقام والے نے، مرتبے والے نے، اس واسطے کسے کہن والے نے بڑی پیاری بات کہی ہے، اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دن دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دن دین تو وارے نے، کی شان دساں بلال دا، کی میں شان دساں بلال دا، جن نے ساتھ نہیں چھڑیا پیارے دا، اتے پتھر تھلے انگارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے، کی شان دساں امی عائشہ دا، کی شان میں دساں امی عائشہ دا، جیدی شان اندر قرآن آیا، جیدے در کے چل کے خود، جیدے در تے خود چل چل کے جبرائیل وکرن سلام آیا، اوٹے بیٹی پاک صدیق دیے،
ہوتے بیٹی پاک صدیق دیے او دا شوہر نبی پیارا اے اصحاب نبی دے پیارے نے جنہ دن من دن دین تو وارے نے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔